علیہ الرحمہ دا ذاتی نامی اسم گرامی نعمان۔ نعمان دا ایک معنی ہے خون۔ اگر اے معنی مراد لیا جائے تو آپ اس میں بامسمہ نظر آؤندے ہیں، کیونکہ کسی بھی جاندار دے وجود وچ خون نو بنیادی حیثیت حاصل ہوندی ہے۔ کسی بندے دی کوئی رگ کٹ دیتی جائے، خون تیزی نال بہنا شروع ہو جائے، ایک منٹ دے اندر جاندار بندے دی، جاندار چیز دی، جاندار مخلوق دی موت واقع ہو جاندی ہے۔ سو جس طرح خون جاندار ڈھانچے بنیادی حیثیت رکھدا ہے، اسی طرح فقہ اسلامی دے ڈھانچے امام ابو حنیفہ سرکار دی تعلیمات بنیادی حیثیت رکھدیاں نے۔ جنہاں نو سمجھ آ گئی یہ بول چھڑو۔ اور نعمان دا دوسرا معنی روح، تے روح دی حیثیت جسم وچ تسی جان سکدے ہو، جنی تیزی نال خون نکل کے انسان نو مردہ کردا ہے، اس تو بھی زیادہ تیزی نال روح نکل کے انسان نو یا کسی بھی جاندار وجود نو مردہ کر دیندی ہے۔ اور ایک معنی نعمان دا کیتا گیا خوشبودار گھاس یا پھول۔ اگر اے معنی مراد لیا جائے پھر بھی ساڈے امام اعظم سرکار علیہ الرحمہ اس میں بامسمہ نظر آؤندے نے کہ آپ دی تعلیمات دی خوشبو نال سارا عالم معطر ہے۔ چوتھا معنی نعمان نو اگر بر وزن فولان سمجھیا جائے، امام اجل امام ابن حجر مکی حیتمی شافعی علیہ الرحمہ آپ کی کتاب الخیرات الحسان، کئی بندے الخیرات الحسان پڑھتے ہیں۔ حسان دا معنی ہوندا ہے بہت اچھا، بڑا عقل مند، اور حسان دا معنی ہوندا ہے نفیس، خوبصورتی والا۔ حسان قرآن پاک اندر سورہ رحمان اندر چونکہ اللہ نے فیہن خیرات حسان کیا ہے، اس واسطے آئی تھنک اس کتاب نو الخیرات الحسان کہنا زیادہ بہتر ہوئے گا۔ ایدے اندر علامہ حیتمی شافعی علیہ الرحمہ لکھتے نے اگر لفظ نعمان نو بر وزن فولان پڑھیا جائے پھر ایدہ معنی ہوندہ ہے النعمت، سبحان اللہ والی گل، یعنی نعمت کہندے نے۔ اگر اے معنی مراد لیا جائے پھر بھی جناب امام اعظم اس میں بامسمہ نظر آؤندے نے، تے پتہ چلتا ہے فابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ نعمت اللہ علی خلقہ، کہ امام اعظم امام ابو حنیفہ مخلوق تے اللہ دا انعام بن کے آئے نے۔ آپ دی کنیت ابو حنیفہ، حنیفہ دا باب، ابو بمانا صاحب بمانا والا، حنیفہ والا۔ ایتھے کئی بندے کہندے نے کہ جی روایت وے امام اعظم دی ایک بیٹی دا نا حنیفہ سی، عورتاں نے مسئلہ پوچھیا، آپ پریشان ہوئے گھر آئے، چونکہ مسئلہ عورتاں دے مسائل دے وچوں سی۔ بچی نے جواب دیتا، باپ نو سمجھایا، آپ نے اپنی کنیت ابو حنیفہ رکھ لئی۔ اے گل سرے تو جھوٹھی ہے، کیونکہ معتبر روایات دے آئینے وچ اگر ویکھیا جائے ساڈے امام اعظم سرکار دی جناب حماد علیہ الرحمہ تو علاوہ نہ کوئی بیٹی ہے نہ کوئی بیٹا ہے۔ تسی پوچھو گے پھر آپ کی کنیت ابو حنیفہ کیوں ہے؟ حضرات ایک کنیت وصفی کہلائے گی، جس طرح جناب ابو ہریرہ دا معنی چھوٹی بلی، جناب ابو ہریرہ چھوٹی ایک بلی نال پیار کر دے سن، او بلی آپ نال مانوس سی، آپ جدر جاندے سن اس بلی نو نال رکھ دے سن، چھوٹی بلی سی۔ سرکار نے ایک دیہاڑے ویکھیا، فرمایا یا ابا ہریرہ، اے چھوٹی بلی والیا، پتہ نہیں کیڑی گل تے تسی بولو گے یار، چھوٹے بلونگڑے والے چھوٹی بلی والے۔ حضرت ابو ہریرہ دا نام سکین ہے یا بروایت دیگر عبد الرحمن ہے، اصل نام لوکاں نو بھول گیا، ہر پاسے ابو ہریرہ ہو گئی۔ اسی طرح صحیح بخاری شریف اندر موجود ہے، حضرت جناب مولا علی شیر خدا مسجد نبوی دی کچی زمین تے لیٹے نے، جسم نو مٹی لگی ہے، سرکار سید ابرار آئے، پیر مبارک دے نال
لاڈ اور پیار دا اظہار کر دیا ہویا آپ دے وجود نو مس کر کے چھو کے فرمایا قم ابا تراب، اٹھ ابو تراب، اٹھ مٹی والیا۔ ہن کوئی جاہل مطلق آکھے نہیں جی مولا علی دے ایک پتر دا نام تراب سی تے ابو ہریرہ دی ایک دھی دا نام ہریرہ سی، تے اس بندے دی عقل تے رون تو علاوہ ہور کی کیتا جا سکتا ہے؟ جس طرح ابو ہریرہ دی کنیت وصفی ہے، جناب مولا علی دی تراب ابو تراب والی کنیت وصفی ہے، اسی طرح جناب ابو حنیفہ دی کنیت وصفی ہے۔ ابو حنیفہ تو مراد کی ہے ابو الملت الحنیفہ، ملت حنیفہ والا۔ اچھی آواز نال اللہ پاک نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا، چوتھا پارہ سورۃ آل عمران آیت نمبر 95، قل صدق اللہ فاتبع ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین۔ اللہ فرماندہ ہے پیارے محبوب مٹھڑی جی زبان نو حرکت دے دیتے کہہ دے انہاں لوکاں نو اللہ نے سچ فرمایا فتبع ملت ابراہیم حنیفا، باطل تو جدا ملت ابراہیم جناب ابراہیم دی ملت حنیفہ دی پیروی کرو۔ صدقے جاواں وما کان من المشرکین، تے حضرت ابراہیم علیہ السلام الحمدللہ شرک کرن والیاں وچوں نہیں سن۔ اللہ دا قرآن دسدا ہے حضرت جناب ابراہیم علیہ السلام دی ملت نو ملت حنیفہ کیا جاندا ہے، تے اسی بھی الحمدللہ سرکار دی امت وچوں ہاں، سرکار دے دادا ابا جناب حضرت ابراہیم علیہ السلام دی ملت اتے ہاں۔ اس واسطے حضرات گرامی اسی بھی ملت حنیفہ والے ہاں۔ حضرت جناب امام اعظم ابو حنیفہ سرکار نو ابو الملت الحنیفہ کیوں کیا گیا؟ کیونکہ آپ نے رافضیاں نو نتھ پائی، خارجیاں نو نتھ پائی، اوہ خدا دے وجود دا انکار کرن والیاں نو نتھ پائی، مصطفیٰ دے گستاخاں نو نتھ پائی، صحابہ دے گستاخاں بد عقیدہ رکھن والیاں نو نتھ پائی، مصطفیٰ دی آل تے پونکن والیاں نو نتھ پائی، مریداں تے اہل زمانہ ہم اثر علماء نے آپ نو لقب دے دیتا، کنیت دے دیتی ابو حنیفہ یعنی ملت حنیفہ والا۔ اسی واسطے میں لکھی ہے فقیہ اکبر امام اعظم ابو حنیفہ، ابو حنیفہ فقیہ اکبر امام اعظم ابو حنیفہ۔ اور ہر جمعے براق نہ سنیا کرو، کدی کدی علم بھی نال لے دیا کرو۔ بولیے ابو حنیفہ، ابو حنیفہ، ابو حنیفہ، ابو حنیفہ، مسجد دے در و دیوار گون جان ابو حنیفہ، ابو حنیفہ، جی جی ابو حنیفہ فقیہ اکبر امام اعظم ابو حنیفہ، ابو حنیفہ بڑے مکرم بڑے معظم ابو حنیفہ، بڑے مکرم جی بڑے معظم ابو حنیفہ۔
صدقے جاواں کون امام اعظم سرکار امام ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ او جنہ دیاں شاناں اللہ دا قرآن بھی دسدا ہے ہاں ثابت کر کے جاواں گا او جنہ دیاں شاناں مصطفیٰ دی حدیث بھی دسدیاں نے امام اعظم سرکار رحمت اللہ تعالی علیہ تابعین وچوں نے تابعی کون ہوندا ہے سرکار تے ایمان لیا کے توحید و رسالت دا سچا تے سچا عقیدہ رکھ کے سرکار دے صحابہ دی زیارت کرن والا بندہ تابعی کہلاندا ہے اور میرے امام اعظم سرکار دے زمانے اندر محمد دے 22 صحابہ الحمدللہ زندہ سن جنہ چو 8 دی زیارت امام اعظم سرکار نے کی تھی انہاں تو حدیث مصطفیٰ بھی سماعت کی تھی 8 صحابہ کرام اور صدقے جاواں جنہ وچوں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بھی نے اور صدقے جاواں جنہیں مصطفیٰ کریم دی 10 سال خدمت کی تھی انہاں دی زیارت امام اعظم سرکار نے کی تھی ابو طفیل غنوی ورگے جڑے دنیا وچوں سب تو بعد سرکار دے صحابہ چوں رحلت کی تھی جنہاں نے 110 ہجری دے اندر آپ دی بھی زیارت کی تھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں یاداں سنیاں حدیثاں سنیاں صدقے جاواں حضور نو تصورات وچ ویکھیا انہاں دیاں گلاں باتاں سن کے حضرات تابعی کون ہوندا جڑا حضور تے ایمان لیا کہ حضور دے کسی صحابی دے درشن پا لوے حضور دے کسی صحابی دا زمانہ پا لوے اودی صحبت و معیت وچ رہے توجہ کریں اللہ دا قرآن تابعین دی شان بیان پیا کردا 11واں پارہ سورۃ التوبہ آیت نمبر پورا 100 والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذلک الفوز العظیم اللہ فرماتا ہے سبقت لے جان والے اور پہل کرن والے اور ہجرت کرن والے اور نصرت و امداد کرن والے والذین اتبعوهم بإحسان نیکی دا جذبہ لے کے میرے محمد دے انہاں مہاجر تے انصار سابقون تے اولون صحابہ دی فرما برداری کرن والے اتباع تے اطاعت کرنے والے لوگا سن لو انہاں دی شان تے عظمت تے مقامی میں رضی اللہ عنہ ورضوا عنہ اوہ اللہ انہاں سارے تے راضی ہو گیا اے سارے اللہ تے راضی ہو گیا اللہ فرماندا ہے انہاں نو جنتاں وچ اللہ داخل کرے گا ہمیشہ جنتاں وچ رکھے گا انہاں نو کدی دیس نکالا نہیں دے گا ذالک الفوز العظیم تے بہت بڑی کامیابی ہے میرے دوستو توجہ کرنا رب دا قرآن کنہ لوکاں دی شان بیان پیا کردا ہے سابقون حضور دے صحابہ اولون حضور دے صحابہ مہاجرین حضور دے صحابہ انصار حضور دے صحابہ لیکن والذین اتبعوهم بإحسان جن لوگوں نے حضور کہ ان اصحاب پاک کی پیروی کی احسان کے جذبہ کے ساتھ دیکھنا یہ ہے وہ لوگ کون لوگ ہیں ویسے تے حضرات قیامت تک دے سارے مومنین و مومنات اس زمرے بھی چاہتے ہیں لیکن اللہ دی قسم سب تو پہلے اس شان نو تاج بنا کے اس عزت نو تاج بنا کے رب نے جنہ لوکاں دے سراں تے رکھے آئے او تابعین نے تے تابعین جو وڈا نا او ساڈے امام اعظم سرکار دا ہے صدقے جاواں لہذا میں کہہ سکنا ماں قرآن دی اس آیت دی روح نال میں جھوٹ بولا میں گپ مارا نبی بخش اٹھ کے اعتراض کر سکتے ہو کھلی اجازت ہے لیکن گل حق دی کراں پھر اے نہ ویکھی سنی بریلوی حنفی مولوی ہے پھر داد پوری دے کے جاویں صدقے جاواں اللہ دا قرآن فرما رہا ہے انہاں تے اللہ راضی اے اللہ نال راضی تے امام اعظم والذین اتبعوهم بإحسان والے احاطے دے وچ کھلوتے نظر آوندے نے او گوجرے والے ہو اگر ظہیر شاہ ہاشمی انج کہے اللہ دی قسمیں غلط نہیں ہوئے گا اور میرا امام اعظم ہوگے جڑا رب نال راضی ہے رب دے نال راضی زندہ باد بہت شکریہ میرے دوستو کون تابعین جنہ دے بارے اللہ دا قرآن فرماندہ ہے رب نال راضی رب اینا نال راضی اللہ فرماندہ اینا نو جنتاں وچ داخل کرانگے اور منو کہن دے میرا امام اعظم اونا لوکاں وچ جنہ نو جنت دا سرٹیفیکیٹ خدا دے قرآن نے جاری کر چھڑے ہے
بلکہ آ میں تینوں ہور اگے لے کے جاواں مصطفیٰ کریم نے تابعین دی شان بیان کی تھی میرے نبی پاک علیہ السلام دا فرمان متفق علیہ روایت پڑھن لگا یعنی شیخین دوما نے اپنی اپنی صحیح وچ نقل فرمائی امام بخاری نے بھی نقل کی تھی امام مسلم بن حجاج القشیری نے بھی نقل کی تھی سینے ٹھنڈ پوے تے دوویں باواں کھڑیاں کر کے اوے نعت خانہ دیاں ادھر لیاں ادھر لیاں گلاں سن کے جے دوویں باواں کھڑیاں کر سکدا ہے علی دے پتر نے جدوں حضور دا فرمان پڑھنا ہے تے پھر تو دوویں باواں کھڑیاں کر کے داد دین وچ کیوں آر محسوس کرنا ہے ان عبداللہ رضی اللہ عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم خیر امت القرن الذی انا فیہ ثم الذین یلونہم ثم الذین یلونہم او کما قال علیہ السلام میرے مصطفیٰ نے فرمایا میری امت دے زمانے وچ سب تو افضل تے بہتر زمانہ اے وے او جس زمانے وچ میں واللیل زلفاں لہرا کے اپنے صحابہ نال گلاں کردا نظر آنا وا پھر اوہاں لوکاں دا زمانہ او جڑے انہاں تو بعد آن گے پھر انہاں لوکاں دا زمانہ جڑے انہاں تو بعد آن گے اوے صدقے جاواں او زبان بند کرو او میرے سیدی امام اعظم سرکار تے پہنچیو نا او میرا امام اس زمانے وچ پیدا ہویا ہے او جس زمانے نو مصطفیٰ نے بہتر زمانہ قرار دتا اجے بھی کئیاں بندیاں نے آکڑ نہیں چھڑی دوویں باواں کھڑیاں نہیں کیتیاں کھڑیاں کرو ذرا لبیک لبیک مولا قبول فرما جڑا سینے دا زور لا کے تیرے محبوب نو مخاطب کر کے لبیک آکھے مولا جمعہ پڑھ کے گھر جاوے ساریاں نمازاں پڑھ کے جدو رات نو بستر تے لیٹے مصطفیٰ دیاں واللیل زلفاں دا دیدار ہو جائے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت صدقے جاواں گلاں میرے کل بوتیاں تے ٹائم میرے کل تھوڑا میں اگلا پینڈا طے کرانا چاہنا سرکار دی حدیث پاک جامع الترمذی دے اندر موجود سماعت کرنا ذرا عن جابر بن عبداللہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم لا تمس النار مسلم رعانی او رعا من رعانی او کما قال آمینہ دلال نے ارشاد فرمایا لوگو جڑا بندہ اسلام دے احاطے دے اندر آ کے مسلمان ہو کے مینوں تک لوے او دے تے جہنم دی اگ حرام بلکہ جڑا میرے ویکھن والے میرے صحابی نو تک لوے ایمان دی حالت اندر او دے تے بھی جہنم دی اگ حرام تے میرا امام اعظم او میرا امام چونکہ تابعین وچوں ہے پھر مینوں کہن دے او جنت تو آزادی دا پروانہ میرے امام نو اللہ دا حبیب دے کے گیا ہے ان مل کے خیر ہوئے تیری کہہ دے ایک باری فقیہ اکبر امام اعظم ابو حنیفہ فقیہ اکبر امام اعظم آواز ساریاں نے ملا کے کہنا ہے ابو حنیفہ اور کوئی مننے یا نہ مننے اسی تے علل اعلان کہنے ہماری آنکھوں میں تو ہے بستا ہماری پلکیں ہیں تیرا رستہ ہماری آنکھوں میں تو ہے بستہ ہماری پلکیں ہیں تیرا رستہ کوئی سڑتا ہے تے سڑ جائے اسی ان سڑن والیاں دا علاج تو نہیں کر سکتے نا تجھے کو چاہیں کہ ہم تو دم دم ابو حنفی بن کے بولو او غوث پاک دے حلوے کھان والے کھیراں کھان والے او یارویاں منان والے ہو جدو طلاق دا مسئلہ آندا ہے تے پھر وہابیاں کیوں چلے جاندے ہو او اسی الحمدللہ جیندے ہاں تے سنی ہاں او قبر وچ بھی جاواں گے تے سنی ہوواں گے میدان معاشر وچ بھی جاواں گے تے غوث پاک دے ملنگ سنی ہاں
ابو حنیفہ ابو حنیفہ شالا خیر ہوئے کہہ دے اور باہر میرے ایک پتر نے ہاتھ کھڑے کیتے نے اللہ تیرے ہتھاں نوں کدی فالج نہ ہوਣ دے ابو حنیفہ ابو حنیفہ بڑے مکرم بڑے معظم ابو حنیفہ صدقے جاواں کون امام اعظم سرکار رحمہ اللہ جنہ نے 8 صحابہ کرام دا دیدار کیتا انہاں کولوں مصطفیٰ کریم دیاں حدیثاں سماعت کیتیاں کئی بندے بڑا بڑا اعتراض کردے نے کہندے نے لے تہاڈا امام ایڈا ہی بڑا امام سی حالانکہ جان دے او بھی نہیں کہ اس پوری دنیا رنگ و بو اندر پورے عالم دے اندر سب تو زیادہ مسلمان ساڑھے امام اعظم امام ابو حنیفہ سرکار آپ دے مقلد نے اچھی آواز نہ یار امام شافعی دیاں عزتانو سلام اسی گال کڈن والے دے بندے ہی نہیں امام مالک دیاں عزتانو سلام لیکن جنوں امام مالک منی کھلوتے نے تینوں مندیاں پیڑ پہندی ہے امام مالک نے اپنے ایک چان والے نو فرمایا سی یار ابو حنیفہ دی گالی چھڑ دیو کہندے نے سامنے پلر ہے ستون اے ہر بندے نو دکھائی دے رہا ہے کہ اٹاں دا بنیا ہے پتھراں دا بنیا ہے لیکن امام ابو حنیفہ او بندہ ہے اگر نعمان بن ثابت اینو ایتھے بہ کے کبھی سونے دا ہے وہ ماں دا پتر ثابت کرن تو بغیر اٹھن نہیں دے رہے گا اسی امام احمد بن حنبل دی عزت نو لکھ واری سلام کرنے ہیں لیکن من لیا کرو منن والی گل نو کہندے نے امام بخاری نے انہاں کولوں حدیثاں کیوں نہیں روایت کیتیاں تے بندہ پوچھے امام مسلم بن حجاج القشیری علیہ الرحمہ امام بخاری دے شاگرد نے انہاں نے امام بخاری تو کیوں نہیں کیتیاں جڑے سمجھ گئے ہو بول دیو سبحان اللہ جنہاں نو سمجھ نہیں آئی جا کے گوگل تے سرچ کر لے ہو کڑی کو ٹینشن والی گل ہے ہن تے ہر چیز دا علاج لوکی گوگل تے لبدے نے بیوی واسطے برقع خریدنا ہے وہ بھی گوگل تے بیٹی واسطے جتی خریدنی ہے پرس خریدنا ہے وہ بھی گوگل تے ٹوپی خریدنی ہے وہ بھی گوگل تے ویسے آپس دی گل ہے پچھلے ہفتے میں بھی ایک ٹوپی آن لائن منگوا لئی ہے اب میں آکھیا جدوں سہولت جو دیندے نے تے چلو روپیہ ہی 200-400 ود دے وہ جڑا بندہ لے کے آیا وہ بھی اپنا عقیدت والا سی ٹی سی ایس میں کہندہ ہے حضور ایتھے کھلو کے کھول لو جے چنگی نہ نکلی تو میں واپس بھی کرن دی اتھارٹی رکھنا میں کہا تو چھڑ میں چیک تے کرنا ہے کہ اے بندے سارے ہی فرادیے نا یا ٹوپیاں بیچن والے کوئی ایماندار بھی ہے نہیں الحمدللہ میری کیب صحیح نکلی اللہ پاک انہاں نو جزائے خیر عطا فرمائے جنہاں نے مینوں بھجوائی ہے چنگی گل تے آمین کہہ دینا چاہیے دعا کسی نو چنگی دے دینی چاہیے اللہ تواڈے کاروبار وچ رزق حلال وچ نزول برکت فرمائے اور ٹوپیاں والیاں دے کاروبار وچ بھی نزول برکت فرمائے ہن مل کے کہہ دیو آمین حضرات امام اعظم ابو حنیفہ سرکار رحمت اللہ تعالی علیہ میں آخر تے انشاءاللہ 10 کے جاواں گا اونج تواڈی جان نہیں چھڑدا 10 کے جاواں گا کہ اپنے تے اپنے بیگانے بھی اس جنے نو سلام کرن تو بغیر نہیں رہے حضرات گرامی کون امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ آپ سرکار چونکہ کوفی نے کوفے وچ رہن والے نے ایتھے بھی کئی بندے اعتراض دی توپ ساڈے ال نو کر کے چلا دیندے نے کہندے نے او جنوں امام منیا جے او کوفے وچ رہن والا کوفی تے بے وفا ہوندے نے کوفے والے لوگ تے بے وفا ہوندے نے میں حضرات گرامی حقائق لے کے آیا من لینا یا تسلیم نہ کرنا سر مار کے چلے جانا جھٹلا دینا تکذیب کر کے خوش ہو کے چلے جانا تیرا اپنا نصیب ہے میں کتاباں وچوں سیپاں کھود کے کڈ کے لے کے آیا حقیقت دیاں موتی بکھیرن لگا سماعت کریں ایک کوفہ شہر حضرت عمر ابن خطاب نے وسایا سی ایدے وچ حضرت عبداللہ ابن مسعود ورگے صحابیاں نو جناب عمر نے بھیجیا سی اللہ دے قرآن دی مصطفیٰ دے فرمان دی تعلیم دی غرض نال صدقے جاواں اے اوہی
کوفہ ہے جنہوں مولا علی شیر خدا نے اپنے وقت دے اندر اپنے زمانہ خلافت دے اندر دارالحکومت دارالخلافہ بنایا، وہی کوفہ ہے جدے بارے وچ عاشق مصطفیٰ محب خدا جناب سلمان الفارسی نے فرمایا سی الکوفہ تو قبۃ الاسلام، سرزمین کوفہ اسلام دا قبہ ہے۔ ہاں سرزمین کوفہ اسلام دا قبہ ہے۔ ایتھے مصطفیٰ کریم دے اہل بیت نے ڈیرے لائے، ایتھے سرکار دے صحابہ نے ڈیرے لائے، لیکن کچھ بندیاں نے بے وفائی کی تھی امام علی نل، امام حسن نل، امام حسین نل۔ ہن کوئی بدبخت بندہ اٹھ کے سارے کوفیاں نو لپیٹ لوے کہے جی کوفی سارے ہی انج دے سن، تے زیادتی ہے نا۔ کچھ بندیاں دے عمل دی وجہ تو کسے علاقے دی شہرت ہونا کوئی بعید از خیال گل نہیں۔ ویکھو کہندے نے لاہوریے صحیح رستہ نہیں دس دے، کوئی بندہ پوچھے نا میں فیروز پور روڈ تے جانا ہے اور راوی روڈ تے پا دیں دے نے، تسی بھی سنیا ہے نا۔ لیکن اگر کوئی بندہ کہے جی یہ سارے ہی لاہوریے غلط رستہ دس دے نے تے انہاں نوں بھولنا نہیں چاہیے اوتھے داتا صاحب بھی ستا ہے جڑا ایڈا صحیح رستہ دسدا ہے، یا مکے جا کے بریک لواندا ہے یا مدینے گنبد خضرا دے سامنے جا کے بریک لا۔ مہربانی ہاں وہ ایک بی بی سی جڑی کچے کڑے تے تر گئی سی، کتے دی سی؟ گجرات دی۔ وہ کہندے نے گجرات دی وفا بڑی مشہور ہے، تے کی خیال ہے اتھے بے وفا بندے نہیں جمدے، اتھے بے وفائی نہیں ہوندی۔ کئی بندے کہتے ہیں سیال کوٹیاں کولو اللہ بچائے، بڑے یار تیز بندے نے۔ میں سیال کوٹ جاندا رہنا، اللہ دی عزت دی قسم مصطفیٰ دے ممبر تے بیٹھا ہون گے تیز بندے، پر سیال کوٹ والے بندے جنی خدمت کردے نے تسی بھی نہیں کردے ہوو گے، یقین فرماؤ، محبت دی انتہا کر دیندے نے۔ گوجرے دی برفی مشہور ہے، ہن کئیاں نے اتھے جالی بھی بنا لئی ہے، اس طرح ہی ہے پتر۔ اسی طرح کسے اچھا ٹوبے دا علم مشہور ہے، میں اتھے آن تو پہلے بھی سنیا سی یار ٹوبے دے بندے پڑھے لکھے نے۔ اے جوانوں مینوں دسو ذرا کنے کے بندے ایم اے بیٹھے ہو وچ؟ ناراض ہو گئے؟ نہیں پتر تیرا تے مینوں پتہ ہے تو تے ایم اے کر کے ہی مڑے گا انشاءاللہ، تو سونا پتر ہے تے پڑھ رہے ہیں، جڑے بھی پنڈ دا ہے اللہ اس پنڈ نو رنگ لاوے۔ لیکن کنے بندے پی ایچ ڈی بیٹھے ہو؟ سارا ٹوبہ جو مشہور ہے جی بندے بہت پڑھے لکھے نے، ٹھیک ہے تواڈے وچ وکیل بیٹھے ہون گے، انجینئر بیٹھے ہون گے، ڈاکٹر بیٹھے ہون گے، ایم اے ایم ایڈ بی ایڈ ساریاں تواڈے کول تعلیماں ڈگریاں سب کچھ ہوئے گا، لیکن سارے بندیاں کول تے نہیں نہ کوئی میرے ورگے وچ میلے دہلے بھی تے بیٹھے ہون گے نا، لیکن مشہور سارا ٹوبہ ہو گیا۔ لہٰذا کیتی بے وفائی کچھ بندیاں نے، مشہور حاجی صاحب سارا ہی کوفہ ہو گیا، لیکن یہ یہ مطلب نہیں کہ کوفے والے سارے بے وفا سن۔ امام اعظم ابو حنیفہ ورگے جڑیاں نے اتھے جنم لے کے ویسے ہی کوفے دا نام روشن کر دیتا ہے۔ حضرات عالی وقار توجہ تے پیار نال سماعت کرنا، امام سیوطی علیہ الرحمہ دی کتاب مستطاب تبیید الصحیفہ فی مناقب الامام ابی حنیفہ دے اندر موجود ہے۔ آپ دے دادا جان حضرت جناب نعمان انہاں دا نام سی، پہلے نام سی زوتا، جدوں اسلام قبول کیتا تے نعمان نام رکھیا گیا، دادے دا نام ہی نعمان، پوترے دا نام ہی نعمان۔ صدقے جاواں مولا علی شیر خدا دا زمانہ خلافت جناب حضرت نعمان بن مرزبان، اے آئے باز نے لکھے قید ہو کے آئے، باز نے لکھے اپنی مرضی دے نال آئے، آکے جناب امام علی دے ہاتھ اسلام قبول کیتا تے کوفے وچ رہائش رکھ لئی۔ پھر ایک دہاڑے نوروز دے دن یعنی سال دا پہلا دن ایران چو آئے سن، ایرانیاں دا سالانہ جشن جویں اسی 14 اگست منانے ہیں، اے ساڈے جڑے انڈیا دے مسلمان پرانے تے ہندو نے او حضرات 15 اگست نو جشن آزادی منا دینے، انہاں دی جان چھٹ گئی انگریزاں دی، ساڑی نالے انگریزاں کولوں چھٹ گئی، نالے ہندوان کولوں چھٹ گئی۔ اللہ پاکستان نو صدا سلامت رکھے تا قیامت رکھے۔ صدقے جاواں پاکستانیوں تواڈیاں عزتاں نو سلام، جویں اسی جشن آزادی 14 اگست 1947 دی یاد وچ منانے ہیں، ایرانی لوگ اپنا سالانہ قومی جشن منا دینے۔ سال دے پہلے دن جناب حضرت نعمان بن مرزبان اپنے بیٹے ثابت نو جڑے
امام اعظم ابو حنیفہ دے والد بننے سن انہاں نوں نال لے کے آئے مولا علی دی بارگاہ وچ دودھ دی بنی ہوئی ایک سویٹ ڈش پیش کی تھی فالودہ ٹائپ کوئی چیز پیش کی تھی جناب مولا علی شیر خدا نے پوچھی آئے کی یہ اخی لنگر ہے آج ساڑھا قومی جشن ہے مولا علی نے تحفہ قبول کیتا فرمایا اے مرزبان دے بیٹے نعمان گالے وے ساڑھا اسی مصطفیٰ دیاں زلفان دے قیدی مسلمانا ساڑھا تے ہر دن جشن والا دن ہندائے ساڑھی ہر رات جشن والی رات ہندی جیڑا دن اللہ دی عبادت وچ گزر جاوے ساڑھے واسطے او دن جشن دا دن ہوندا ہے جیڑی رات رب رب کردیاں گزر جاوے رب نو مناندیاں بیت جاوے ساڑھے واسطے او شب براعت ہوندی ہے ساڑھے واسطے او شب قدر ہوندی ہے اور رات جشن والی رات ہوندی ہے حضرت جناب سیدنا امام اعظم دے دادا جی نے امام اعظم دے والد گرامی جناب ثابت جڑے چھوٹے سن اگے کیتا آکھیا ہے میرا بیٹا سانو کوئی دعا دے وہ جناب ثابت دے سر تے ہاتھ رکھیا مولا علی شیر خدا نے فرمایا جا اللہ تیری نسل وچ برکتاں رکھ دے وے امام اعظم دا پوتا کہندا ہے ساڈا یقین آلے بیت مصطفیٰ دی دعا قبول ہو گئی نبی دے ویر دی دعا قبول ہو گئی شیر رب قدیر دی دعا ساڈے حق وچ منظور تے مقبول ہو گئی اللہ نے سانو برکتاں دتیاں اس تو وڈی جناب نعمان بن مرزبان دی آل نو نسل نو کی برکت دتی ہوے گی رب نے حضرات اس تو وڈی کی برکت ہو سکتی ہے کہ آپ دی نسل وچ امام اعظم ابو حنیفہ سرکار ورگا جڑے نو پیدا کر دیتا اور جنہاں نو لوگ ہاتھ اٹھا کے سلام کر دینے تے کہہ دینے بڑے معظم ابو حنیفہ ابو حنیفہ ابو حنیفہ کاری صاحب جدھر تسی ایتھے لاگے میرے کھلوتے ہوندے آج تہاڈا منہ چوم لیندا میں چلو جاندی والی چوم کے جاواں گا ابو حنیفہ آج کاری صاحب اپنا کام پورا کر رہے ہیں تسی ڈیوٹی جو ڈنڈی پہ مار دے ہو کہہ دے ہو ابو حنیفہ ابو حنیفہ جی ابو حنیفہ ایک باری پھر اپنی ڈیوٹی دینی ہے ابو حنیفہ بہت شکریہ جناب سیدنا امام اعظم امام ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ علامہ ابن کیسرانی علیہ الرحمن تذکرۃ الحفاظ وچ لکھی ہے آپ دی ولادت با سعادت کوفے دے اندر سن 80 ہجری وچ ہوئی 70 ہجری والیاں بھی روایتاں نے لیکن معتبر روایت 80 ہجری والی امام اعظم دے والد دا نام ثابت ہے آپ دے دادا دا نام میں عرض کر چکے ہیں زوتا امام لیان تو بعد آپ دا نام رکھیا گیا نعمان دادا بھی نعمان پوترا بھی نعمان حضرت امام اعظم امام ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ کون ابو حنیفہ وہ جدی شان نبیان دے سلطان نے پہلے ہی دس دیتی ہے زبان سڑ جائے میری جے میں گل کولوں کر کے جاواں آؤ مصطفیٰ کریم دا فرمان خوشبودار صحیح بخاری شریف کتاب التفسیر بابو فی تفسیر الجمعہ دے اندروں فرمان مصطفیٰ پڑھ کے سناون لگا کلیجے چ ٹھنڈ پاون لگا عقیدہ مضبوط بناون لگا بیٹے ایمان نو جلا پہنچاون لگا انگلی پھڑ کے مدینے دیاں گلیاں دی سیر کراون لگا کدی کدی پرانے نقطے تے بھی سبحان اللہ بول دئیدا ہے عن ابی حریرہ رضی اللہ تعالی عنہ قال كنا جلوسا عند النبي صلی اللہ علیہ وآلہ وسلم فانزلت علیہ سورة الجمعہ ومنهم آخرین لما يلحقوا بهم قلت ومن هم یا رسول اللہ فلم يراجعه حتى سأل ثلاثا وفينا سلمان الفارسی رضی اللہ تعالی عنہ فبدأ رسول اللہ علیہ السلام یدہ علی سلمان رضی اللہ تعالی عنہ ثم قال لو کان الدین عند الثریا لو کان الدین عند الثریا لذهب به رجال او رجل من هؤلاء
او کما قال علیہ السلام۔ مصطفیٰ کریم رؤوف الرحیم علیہ التحیۃ والتسلیم اپنے صحابہ دے جھرمٹ وچ بیٹھے ہوئے نے۔ جناب ابو ہریرہ ارشاد فرماندے نے کنا جلوسا عند النبی، اسی سرکار دے ارد گرد بیٹھے ہوئے ساں، فانزلت علیہ سورۃ الجمعہ، سرکار تے سورۃ الجمعہ دا نزول شروع ہو گیا۔ جبریل آ گیا سورۃ الجمعہ دیاں آیتاں لے کے، نبی کریم نے صحابہ نو آیات سورہ جمعہ پڑھ کے سنائیاں۔ میں کیویں نقشہ کھچاں بے لیا، سرکار کائنات نے جدوں اپنے اصحاب دے سامنے سورۃ الجمعہ دی تلاوت کی تھی، وہ کیسا منظر ہوئے گا جدوں رب دی بارگاہ چوں جبریل حکم پا کے سرکار دے سامنے آ کے تلاوت کردا ہوئے گا، پھر وہ کیسا منظر ہوئے گا جدوں سرکار تلاوت کردے ہون گے ابو بکر و عمر عثمان و علی طلحہ زبیر بلال حبشی سن دے ہونگے۔ سرکار کائنات نے جدوں آیت پڑھی وآخرین منہم لما یلحقوا بہم، انہاں وچوں او دوسرے جڑے اجے انہاں نال ملاقات نہیں ہوئے، یعنی صحابہ تو بعد او لوگ جڑے اجے صحابہ نال ملاقات نہیں کر کے گئے، اجے کرن والا موقع نہیں آیا۔ صدقے جاواں جدوں حضور نے آیت پڑھی، جناب ابو ہریرہ کہندے نے میں اٹھ کے کھلو گیا، عرض کیتا ومن ہم یا رسول اللہ، اللہ دے پیارے رسول اے وی تے ارشاد فرمائے کون لوگ نے جنہاں نو اللہ نے آخرین منہم لما یلحقوا کہہ کے عزتاں دا تاج انہاں دے سر تے پوایا ہے۔ نبی پاک نے کوئی جواب نہیں دیتا، فلم یراجعہ حتی سأل ثلاثا، جناب ابو ہریرہ نے پھر پوچھیا، سرکار نے پھر جواب نہیں دیتا، انہوں نے پھر پوچھیا، سرکار پھر خاموش رہے۔ کہندے نے فینا سلمان الفارسی، میں ویکھیا ساڈے وچ حضرت سلمان فارسی رضی اللہ عنہ بیٹھے ہوئے سن۔ سرکار کائنات نے جدوں حضرت سلمان فارسی وال نگاہ عنایت اٹھائی، جملہ سنی وَدَعَ يَدَهُ عَلَى سلمان، سرکار کائنات نے سلمان فارسی دے موڈے تے اپنا دست نبوت و رسالت رکھیا، فرمایا لو کان الدین ان الثریا لنالہ رجال او رجل من هؤلاء، فرمایا اگر اوجے سریا تے یعنی وہ 7 ستارے سریا کہلاندے نے جڑے آسمان اتے ایک دوسرے دے قریب قریب ہوندے نے، فرمایا اگر سریا دیاں بلندیاں تے بھی اللہ دا دین ہوئے گا، انہاں فارسیاں وچوں ایک بندہ اتھوں بھی اللہ دا دین لے آئے گا۔ سرکار نے فرمایا سریا تے اگر اللہ دا دین ہوئے، میں حدیث بخاری چو پڑھ رہے ہیں، سرکار فرماندے نے اگر دین سریا دیاں بلندیاں تے ہوئے فارسیاں وچوں یا رجالن، فرمایا کچھ لوگ کچھ مرد یا پھر رجل واحد دسیہ، ارشاد فرمایا ایک بندہ فارسیاں وچوں، یعنی حضرت سلمان فارسی فارسیاں دی نسل چوں نے نا، انہاں فارسیاں وچوں اہل فارس وچوں ایسا بندہ ہوئے گا جڑا دین نو اتھوں بھی لے آئے گا۔ بلکہ سن صحیح مسلم شریف کتاب فضائل الصحابہ فرمان مصطفیٰ موجود ہے، ان ابی ہریرہ، قاری صاحب نے تعریف بہت ہی پسند آئی ہے، ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم لو کان الدین عند الثریا لذہب بہ رجل من فارس او کما قال، ایتھے سرکار نے لفظ فارس استعمال فرمایا، فرمایا اگر دین اوجے سریا تے بھی ہوئے اہل فارس وچوں ایک بندہ اوتھوں بھی لے آئے گا، اچھی آواز نال۔ بلکہ مسند امام احمد، مسند بزار، صحیح ابن حبان دے الفاظ لو کان العلم، سرکار نے فرمایا علم اگر سریا تے بھی ہوئے گا، علم دین دا علم مراد ہے، علم اگر سریا تے بھی ہوئے گا اہل فارس وچوں ایک بندہ اتھوں بھی علم دین حاصل کر کے وکھائے گا۔ حضرات
میں گل کراں اپنی، کئیاں نے کہنا ہے کولوں گل کر گیا، میں گل کراں اپنے کسی شیخ الحدیث دی، کئیاں نے کہنا ہے حنفی سی نا تاں گل کر گیا، میں گل کراں اپنے کسی مفسر دی، کئیاں نے کہنا ہے احناف وچوں ہوے گا تاں گل کر گیا، اور میں حنفیاں نو چھڈ کے میں امام شافعی دے مقلد امام جلال الدین سیوطی دی کتاب تبیید الصحیفہ فی مناقب الامام ابی حنیفہ دی گل کرنا، اوے ہے مقلد امام شافعی دے قصیدے ساڈے امام دے پیا پڑھدا ہے، حیدری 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 حیدری۔ حضرات گرامی حق کو جڑا سر چڑھ کے بولے، امام اعظم دیاں شانہ امام شافعی دے مقلد بھی بیان پہ کرتے نے، حضرت جناب امام سیوطی علیہ الرحمہ اپنی اس کتاب وچ نقل کرتے نے، کہندے نے لوگو سرکار دا اے جڑا فرمان ہے کہ اہل فارس وچوں ایک بندہ ایسا ہوئے گا جڑا الحمدللہ دین اگر سریا دی بلندی تے ہوئے گا اتھوں بھی حاصل کر کے رہے گا۔ حضور نبی کریم دے اس ارشاد دا مطلب ہے کہ او بندہ نعمان بن ثابت ہوئے گا۔ حضور دے لفظہ تو جملیاں تو مراد جناب امام اعظم امام ابو حنیفہ سرکار نے، کیونکہ کہندے نے فارسیاں وچوں کوئی مائی نہیں لال جمعی ہی نہیں جڑا امام ابو حنیفہ دے علم و فضل دا مقابلہ کر سکے، جڑا مقابلہ کر سکے۔ صدقے جاواں کہندے نے انہاں تو بہتا اللہ پاک نے اہل فارس وچوں کسے نو علم و فضل عطا نہیں فرمایا، لہذا اس حدیث وچ حضرت امام اعظم ابو حنیفہ والاشارہ ہے۔ پھر مینوں کہن دے انہاں حدیثاں دے اندر پتر جتھے امام اعظم دی شان ہے اوتھے ساڈے سرکار رسول اعظم دی بھی شان ہے۔ صدقے جاواں ہجے امام اعظم ابو حنیفہ دی ولادت نہیں ہوئی، خوشخبریاں میرے نبی نے پہلے ہی سنا دیتیاں نے۔ پھر مینوں کہن دے اوہ ساڈا امام اعظم ابو حنیفہ اوہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بشارت بھی ہے، مولا علی شیر خدا دی دعا بھی ہے۔ آپ دی ذات مصطفیٰ لجپال دا معجزہ بھی ہے، مولا علی دی کرامت بھی ہے۔ ایس تو سوکھا کر کے شاید میں تینوں سمجھا نہ سکا، ہن مل کے کہہ دے فقیہ اکبر امام اعظم ابو حنیفہ ابو حنیفہ، جی جی بولیے ابو حنیفہ۔ حضور سرکار دو جہاں بھی بٹھائیں پہلو میں تجھ کو اپنے۔ جڑے بندے اجے نہیں بولے ہن بولن گے، یہ میں گل کولوں نہیں کی تھی۔ داتا علی حجویری علیہ الرحمہ کشف المحجوب دے اندر لکھ دینے میں ایک رات ملک شام میں حضرت بلال حبشی دے مزار تے گیا۔ اونچی آواز میں یار، پتہ چلا اللہ کے پیارے بندوں کی قبروں پہ جانا داتا علی حجویری دا بھی طریقہ ہے۔ اللہ بیمارانو شفا دے وے۔ رانا محمد یوسف صاحب، میں تواڈے چہرے والے ویسے ویکھدا نا تے مینوں دکھ بڑا ہوندا کہ تسی بیمار ہو۔ اگر کسی دی صحت کسی نو مل سکتی ہوندی تو میں تانوں ضرور اپنی صحت ہبا کر دیندا، لیکن وہ تے فیصلے نے جے دے مقدر چ انہیں تکلیف لکھی ہوندی ہے وہ کٹنی پیندی ہے۔ اللہ تواڈیاں اکھاں وچ اے اتھرواں دے ستارے جڑے جھل ملا رہے نے، 8 سال تو آپ میرے نال محبت کردے نے، گو کہ دوسرے محلے چوں آندے نے، لیکن یقین فرماؤ میں اگے بھی کئی باری فریدی صاحب دسی یہ گل کہ کئی بندے غلط صدی چ پیدا ہو جاندے ہیں، کئی بندے غلط صدی چ پیدا ہو جاندے نے۔ اسی محاورہ بولنے ہیں، یعنی او جے بندے دے ماحول وچ نہیں ہوندے، اے او بندہ ہے تقریر تے ساڈے نال جانا، پٹرول پمپ تے اوتھے آڈا لا کے کھلو جانا، شاہ جی پٹرول دے پیسے میں تانوں دین نہیں دینے۔ اے او جے بندے محبت دی انتہا کرن والے بندے، انشاءاللہ اے او جے بندے ڈائریکٹ جنتی ہوندے نے۔ اونچی آواز نال سبحان اللہ۔ اللہ تعالیٰ جل شانہ بشمول انہاں دے جتنے بیمار بیٹھے ہو اللہ سب نو شفا عطا فرمائے، جنہ دیاں ماواں بیمار نے
ابا جی بیمار نے، بہنا بیمار نے، بھرا بیمار نے، مولا تینو بیمار کربلا دا واسطہ، تینو امام اعظم ابو حنیفہ دے شب بیداری اور آپ دے سجود و رکوع دا واسطہ مولا سب بیمار مسلماناں نو شفا یاب فرما۔ بہت شکریہ توجہ تے پیار نال سماعت کرنا۔ داتا صاحب علیہ الرحمہ ارشاد فرماندے نے میں ملک شام وچ گیا، جناب حضرت بلال حبشی دے مزار تے سرانے والی سائیڈ تے میں لیٹیا تے مینوں نیند آ گئی، کہندے نے مینوں نیند آئی، اکھاں دا دروازہ بند ہویا، نصیب دا دروازہ کھل گیا، آمنہ دا لال تشریف لے آیا، میں ویکھیا میں مکہ مشرفہ دے اندر بابے بنی شہبہ وچوں سرکار باہر تشریف لے آ رہے نے، میں ویکھیا نبی پاک نے ایک سفید ریش بزرگ بابے نو اپنے پہلو وچ پتر انج چکیا ہویا ہے، او جویں کوئی شفیقہ ماں اپنے جگر دے ٹکڑے نو کچھڑ چک دیئے۔ کہندے نے دل باغ باغ ہو گیا، میں دوڑ کے گیا، سرکار دے پاؤں چومے، اللہ دی قسم یہ لفظ کتاب دے وچ موجود نے، سمرقند دا چھاپا دے وچ موجود نے۔ حضور جناب سیدنا داتا علی حجویری فرماندے نے کشف المحجوب دے اندر میں نبی پاک دے قدم چومے، میرے دل وچ خیال آیا اے بابا کون ہے جنوں حضور نے اپنے پہلو اینج چکیا ہوئے، اور جویں شفقتاں کرن والی ماں اپنے شہزادے نو کچھڑ چک دی ہے، اے بزرگ کون ہے؟ ہجے میں حضور نو پوچھیا ہی نہیں، سرکار میرے دل دی گل بجھ گئے۔ سرکار کائنات نے مسکرا کے فرمایا پتر علی حجویری تینوں دسیے بندہ کون ہے؟ جی حضور دسو۔ فرمایا ایدا نام ابو حنیفہ نعمان بن ثابت ہے، امام کا و امام اہلی بالا بھی کا پتر، اے تیرا بھی امام ہے، تیرے ملک والے آندہ بھی امام۔ زندہ باد ڈٹ کے نعرہ لایا کرو یار۔ حیاکم اللہ میرے پتروں، میرے بزرگوں، میرے نوجوان دوستوں، قرب و جوار تو جامع مسجد حنفیہ رضویہ وچ آ کے اللہ دا قرآن سنن والے ہو، مصطفیٰ دی حدیث سنن والے ہو، اللہ دے پیاریاں دا پیار سنن والے ہو۔ اسی گالاں کڈن والے لوگ نہیں، اسی محبت دا دیوا بال کے رکھن والے لوگ، گالاں کڈن والیاں دا کدے پلا نہیں ہویا۔ او چوراں دے کراں دے دیوے کدی نہیں بلے، جڑے روٹی نو کڑکی لا کے لوکاں نو لڑاندے نے، انہاں مولویاں دے کراں چ ہمیشہ ہنیرا رہندا ہے، انہاں دیاں قبراں وچ بھی ہنیرا رہنا ہے۔ صدقے جاواں بیڑے انہاں دے پار ہونے نے جنہاں نے مصطفیٰ دی امت دی اصلاح کیتی، جنہاں نے حضور دے دیوانیاں نو جوڑ کے رکھیا توڑیا نہیں۔ صدقے جاواں داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اذا نا ابو حنیفہ نعمان بن ثابت ہے، یہ تیرا بھی امام ہے، تیرے علاقے دے لوگاں دا بھی امام ہے۔ اسی واسطے میں لکھی ہے حضور سرکار دو جہاں بھی جبی کو بٹھائیں پہلے میں تجھ کو اپنے۔ ہن اگلا مصرع ثانی سنان تو پہلے ایتھے بھی ایک گل سناواں گا تے مزہ آوے گا۔ میرا کافیہ آئے گا اگلے مصرے دے وچ امام پنجم یعنی پنجواں امام ائمہ اہل بیت وچوں امام محمد باقر سرکار نے انشاءاللہ رہی زندگی تے علی دا پتر علی دے شہزادے دی شان پوری سوا گھنٹہ کسے جمعے تے ضرور بیان کر کے سنائے گا۔ صدقے جاواں امام باقر دی ملاقات ہوئی، علامہ ابن عبد پر نقل کر دینے ملاقات ہوئی مدینہ شریف دے اندر حضرت امام اعظم دے نال تے تعارف کروایا گیا۔ نعمان بن ثابت نے مسکرا کے کہنے لگے اچھا اے او امام ابو حنیفہ نے جڑے سنیا قرآن و حدیث نو پیچھے چھڈ کے اپنے قیاس تے فتوی دئی جاندے نے، کہندے نے ابو حنیفہ تو ہی او بندہ ہے۔ امام صاحب مسکرا پئے، ہاتھ پھڑ کے کہندے نے سید زادیا تہاڈا ادب ساڈے تے اونجی فرض ہے جویں صحابہ تے تہاڈے نانا لجپال دا ادب فرض سی۔ سارے بندے نہیں بولے یار، عرض کیتا تسی بیٹھو،
میں حقیقت دا دیوا بال کے سامنے رکھنا، فیصلہ تسی کر لیو میرا عقیدہ کی ہے۔ بہت شکریہ۔ سرکار امام باقر دے سامنے امام اعظم امام ابو حنیفہ بیٹھ گئے، کہندے نے حضور 2 سوال پوچھاں جواب دیو گے؟ آخے پوچھ۔ آپ نے عرض کیتا اے دسو کہ عورت کمزور ہے یا مرد کمزور ہے؟ فطری طور پہ، جبلی طور پہ۔ آپ نے مسکرا کے ارشاد فرمایا عورت کمزور ہے فطری طور پہ، اللہ پاک نے کمزور مخلوق بنائی ہے۔ اور سرکار دی حدیث یاد ہے نا، سرکار نے ارشاد فرمایا سی عورت ایک ٹیڑھی پسلی دی مانند ہے، مرد نو چاہیے دے نال پیار کرے، محبت نال پیش آوے۔ اگر انہوں سدھا کرنے دی کوشش کرے گا ٹوٹ جائے گی، اور اگر انہوں ونگی دی ونگی رہن دے گا پھر بھی ٹھیک نہیں۔ مطلب کہ عورت نو پیار نال سمجھانا چاہیے۔ ساڈیاں عورتاں دی مت وج گئی جڑیاں کہندیاں نے سانو ساڈے حق چاہیے نے۔ کملی عورت میری دھی میری بہن میری ماں نو یہ نہیں پتہ لگدا اس تو بھی وڈی کوئی عزت ہوے گی تسی گھر عزت نال بہندیاں ہو، اسی جا کے کما کے لے آنے ہاں، رات نو تکے اسی کھانے ہاں، لوما تے راتاں اسی لانے ہاں، ریڑیاں تے خربوزے جا کے اسی مرد ویچنے ہاں، عزت دی روٹی تانوں لے آ کے دینے ہاں۔ کملیو اے مت بچ گئی ساڈیاں بیبیاں دی دھیاں بہناں دی، کہندیاں نے ساڈے کولوں مرداں دیاں جُتیاں پالش نہیں ہوندیاں۔ میری دھی میری بیٹی میری ماں میری بہن، میں ادب نال تینوں کہنا جتھے تک میری آواز پہنچے، میری ریکارڈنگ جتھے تک پہنچے، میں اپنی قوم دی ملت دی ماں بہن تے بیٹی نو کہنا تو اپنے خامن دی جُتی پالش کرے تیری توہین ہے۔ تو گالے چ بیگ پا کے آفس چ نوکری کرے، دیہڑی چ 10 واری باس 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 کرے، تیری توہین نہیں ہوندی؟ ایک غیر مرد تیرے تے روب چاڑے، تیری توہین نہیں؟ جڑا رات نو جا کے کما کے تیرے واسطے لے آوے، اس مجازی خدا نو انہا حق نہیں وہ تیرے کو جُتی پالش کروا سکے؟ ناراض ہو گئے ہو؟ اے عورت نو کنج روٹی دیندے ہو، ایس معاشرے دی کی حقیقت ہے تسی بھلے ہو؟ اے کہندے نے جی عورت ٹیچنگ کر دی ہے، کی کما کے لے آندیاں نے بچیاں؟ اے جنہ لوگاں دیاں تیاں ٹیچرز نے، اللہ پاک سب دے حالات مناسب فرمائے، کی دیندے ہو؟ مرد نو اگر 20,000 مل دے تے عورت نو 2,500 چ رکھ دے ہو۔ پتر میں گل غلط کیتی ہے؟ غلط کیتی ہے گل؟ اکھے جی عورتاں دے حقوق دیو، عورتاں دے حقوق دیو۔ مت بج گئی تہاڈی، او کملے ہو، اور ٹی وی تے بہ کے مولویاں دی واٹ لان والے ہو۔ اے جڑیاں ساڈیاں دھیاں بہناں او چکلیاں وچ طوائف خانیاں چ کعبہ خانیاں چ رل گئیاں، او تانوں او عورتاں نظر نہیں آندیاں؟ انہاں دی عزت دی حفاظت کون کرے گا؟ اس ملک دے ہر کعبہ خانے نو تالا لا، اور پھر اسی مناں گے تو عورت دی ٹھڈوں عزت کرنا ہے۔ بے ایمانہ تو تے ساڈیاں دھیاں بہناں نو آزادی دے کے اپنی عیاشی دا سامان کرنا چاہنا ہے۔ اسی انہاں دھیاں بہناں نو جڑیاں کہندیاں نے میرا جسم میری مرضی، ساڈیاں او کچھ نہیں لگدیاں، او ساڈیاں تے دھیاں بہناں او نہیں، او جڑیاں مردیاں مر جاندیاں نے اپنا چہرہ برقعے تو باہر کڈ کے کسے نو وکھاندیاں نے۔ سبحان اللہ۔ صدقے جاواں یار امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نو امام اعظم نے سوال کیتا عورت کمزور ہے کہ مرد کمزور ہے؟ فرمایا عورت کمزور ہے۔ عرض کیتا سیدی پھر ویکھ لو قرآن و حدیث دا فتوی عورت دا ادھا حصہ مرد دا پورا حصہ، او دی وجہ عورت نو اگے جا کے خامند والوں بھی حصہ ملنا ہوندا ہے نا، عورت نے گھر بیٹھ کے کھانا ہوندا ہے، مرد نے کمانا ہوندا ہے۔ آپ نے عرض کیتا حضور میں بھی یہی فتوی دینا وا، عورت چونکہ کمزور ہے، عورت دا ڈبل حصہ میں نہیں کدی بھی آکھیا، میں نہیں فتوی دیتا۔ اگر میں قیاس تے فتوی دیندا میں عورت نو 2 حصے دین دا فتوی دیندا، مرد نو 1 حصہ دین دا فتوی دیندا، لیکن ویکھ لو میں بھی وہی فتوی دیتا جو تہاڈے نانا دے دین دا شریعت دا فتوی ہے۔ پھر عرض کیتا حضور اے دسو نماز افضل ہے یا روزہ افضل ہے؟ مسکرا کے فرمایا ہاں ہاں نماز افضل ہے۔ عرض کیتا تہاڈے نانا جی دے دین تے شریعت مطہرہ دا قانون ہے،
بی بی نو پیریڈز دے اندر مخصوص ایام دے اندر حالت حیض دے اندر نماز معاف ہو جاندی ہے، لیکن روزہ انہوں پاکی دے حالت دے اندر پھر دوبارہ رکھنا پیندا ہے، قضا کرنی پیندی ہے۔ حضور جے میں اپنے قیاس تے فتویٰ دیندا قرآن و حدیث نال ٹکرا جاندا، میں عورت نو نماز پڑھن دا حکم دیندا اور روزے دی معافی دیندا، پر اے گلاں دسدیاں نے میرے فتوے دسدے نے حضور میں اپنے قیاس تے فتویٰ نہیں دیندا، قیاس اوتھے بروئے کار لے آنا جتھے قرآن خاموش ہوندا ہے، تواڈے نانا دی زبان دی حدیث نہیں ملدی، اوتھے قیاس استعمال کرنا اور اپنے منن والیاں نو کہہ دینا او ایک پاسے میرا فرمان آ جائے، ایک پاسے قرآن و حدیث آ جائے اور میرے فرمان نو چتلا دے دیو، میرے فتوے نو رد کر دے دیو، اللہ دا قرآن مان لیو، محمد دا فرمان مان لیو۔ امام باقر اٹھے کہندے نے لوکاں نے تیریاں شاناں لکائیاں نے اپنے پہلو وچ بٹھایا تے متھے تے ہونٹ رکھ دیتے۔ ہن جملہ سنی میں کی لکھی ہے، حضور سرکار تو جہاں بھی بٹھائیں پہلو میں تجھ کو اپنے، حضور سرکار تو جہاں بھی بٹھائیں پہلو میں تجھ کو اپنے۔ ہن پتہ نہیں اگلی گل کنوں سمجھ آنی ہے تے کدے سر تو ٹپ جانی ہے۔ جبیں کو چومے امام پنجم ابو حنیفہ، بہت شکریہ میری محنت دا مول پہ گیا، ابو حنیفہ ابو حنیفہ ابو حنیفہ، سینے دا زور لا کے ابو حنیفہ۔ میرے دوستو امام اعظم ابو حنیفہ کتنا بڑا عالم، خواب وچ ویکھیا کہ جناب نبی کریم دی قبر اطہر نو کھود رہے ہیں اور حضور دیاں پاک ہڈیاں کڈ کے، خواب ہے نا، خواب ہے، پاک ہڈیاں اپنے سینے تے رکھ رہے ہیں، کٹھیاں کر رہے ہیں۔ اچھا ڈر گئے خواب دیکھ کے، ہیبت طاری ہو گئی، کیونکہ ساڈا عقیدہ ہے سرکار اپنی قبر انور زندہ سلامت نے، صحیح و سالم نے، کیونکہ خواب دا عالم، خواب وچ بندہ کچھ بھی ویکھ سکتا ہے۔ ڈر گئے، وقت دے بہت بڑے معبر تابعی جناب محمد بن سیرین کو لے کے بندہ بھیجیا، دسی وی نہ میرا تے یہ خواب سنا کے تعبیر پوچھ گیا۔ انہیں جا کے عرض کیتا حضور ایک بندے نے خواب ویکھیا ہے کہ وہ سرکار کائنات کی قبر منور کھود کے بچوں ہڈیاں کڈ کے اپنے سینے تے رکھ رہا ہے، چن رہا ہے، وکھو وکھ کر کے ملا کے پھر اپنے سینے تے رکھ دے۔ تاریخ بغداد وچ روایت موجود ہے، محمد بن سیرین نے کیا بندہ کون ہے؟ انہیں آکھیا مینوں حکم نہیں دسن دا، کہنے لگے پھر ایدی تعبیر ہے جس بندے نے ایک خواب ویکھیا ہے نا وہ مصطفیٰ کریم دی حدیث نال پیار کردا ہے اور حضور دی حدیث دے حصول اور جستجو وچ تگو دو کردا رہندا ہے۔ صدقے جاواں پھر آپ تے اتے اللہ پاک جل شانہ نے علم دے دروازے واقعی تے آپ نے ساری عمر لڑان واسطے اپنے علم نو استعمال نہیں کیتا، پتر اللہ پاک دے مخلوق نو اور مصطفیٰ کریم دی امت نو جوڑن واسطے اپنے علم نو استعمال کیتا۔ صدقے جاواں آپ کولوں کسے نے پوچھیا سی حضور جناب امیر معاویہ تے جناب مولا علی انہاں وچوں دوواں چوں کون حق تے وے؟ آپ نے مسکرا کے فرمایا سی میرے کولوں او سوال پوچھ جنہ سوالاں دا قبر وچ میرے کولوں سوال ہونا ہے۔ مطلب کہ جتھے صحابہ دے جھگڑے آ جان چپ خاموشی اختیار کرو، سانو کوئی حق حاصل نہیں، اسی ایک نو سچا کی ایک نو جھوٹا۔ ہاں مولا علی دا حق سی خلافت والا، جناب امیر معاویہ دی اجتہادی خطا سی، لیکن اسی انہاں نو گالی نہیں کر سکدے۔ صدقے جاواں امام اعظم ابو حنیفہ نے کافر تے مشرک نہیں بنائے، پر کافراں تے مشرکاں تے یہودیاں نو کلمہ پڑھایا۔ اج دے مولوی تقریر کردے نے مڑ کے 7 سال تک پنڈاں چ ڈانگا سوٹے چلدے رہندے نے،
صدقے جاواں میرے امام اعظم نے کنج اصلاح نفس کی تھی لوگاں دی تذکرۃ الاولیاء دے اندر موجود ہے ایک بندہ ہے مسلمان پر حضرت عثمان غنی نو یہودی کہندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار دی توہین کردا امام اعظم امام ابو حنیفہ نو پتہ چلیا آپ نے اس بندے نو اپنے دولت خانے تے بلا لیا حضرات گرامی نو سمجھان واسطے بڑی پیاری گل کیتی فرمایا فلانیاں او فلانا جڑا یہودی ہے گلی دی نکر تے جدا گھر ہے نا او یہودی بڑا امیر بندہ ہے اور بڑا صاحب نصیب صاحب جائیداد بندہ ہے میں چاہنا تو انہوں اپنا داماد بنا لے تیری بیٹی دا ادھر ویاہ نہ کر دئیے عیش کرے گی تیری بیٹی اٹھ کے سیخ پاؤ کے تڑپ کے کھلو گیا کہنے لگا امام صاحب میں توڑی عزت کرنا تھا ایک کی رول فول گلہ پہ کر دے ہو میں مسلمان میں مصطفیٰ کریم دا امتی او یہودی یہ کافر پکا بیمان ہے میں انہوں اپنا داماد کیوں بنا لما امام اعظم ابو حنیفہ نے گھٹوں پڑیا فرمایا پتر بہ جا تو اپنی تھی یہودی نو نہیں دے سکتا اے محمد عربی نے اپنی دو دے چھڑیاں اچھی آواز نال سمجھ گیا گل پیران چ ڈگیا کہندے حضور مینوں معافی دیو مینوں اپنا مرید بنا لو انشاءاللہ مردہ مر جاواں گا پر مصطفیٰ دی آل دا اہل بیت دا وی تابعدار رواں گا مصطفیٰ دے پاک صحابہ دا وی حوبدار رواں گا لے تقریر میری موقع ایک باری کہہ دے فقیہ اکبر امام اعظم ابو حنیفہ اپنے سب تجھی کو چاہتے ہیں غیر بھی سب سراہتے ہیں میں ایک گل کولونی کی تھی شیعہ عالم مرتضی سید مرتضی نقوی اجتہادی اس شیعہ عالم دی کتاب ہے کتاب دا نام دیکھیں لکھ دا ہے کتاب دا ٹائٹل امام ابو حنیفہ شیعہ تھے کر لو گل اگے لکھ دے تاریخ انکشاف ایک کتاب ہے شیعہ عالم دی امام ابو حنیفہ شیعہ تھے اردو دی کتاب ضیاء پریس آرام باغ کراچی تو ایک جلد میں چھپی ہوئی صفحہ نمبر 12 ہوتے لکھ دائے امام ابو حنیفہ امام دا ہی لفظ لکھیا ہے امام ابو حنیفہ شیعہ تھے اور کہندہ ہے کہ امام زید رضی اللہ تعالیٰ عنہ و علی نبینا علیہ السلام اے امام زین العابدین دے بیٹے نے امام جعفر صادق دے چچا نے لکھ دائے کہ امام زید تے ہاتھ تے انہوں نے بیعت کیتی سی اور زیدیاں والا عقیدہ رکھ دے سن میں کہنا شیعہ نو ڈونٹ مائنڈ اسی لڑن والے لوگ نہیں جے امام اعظم ابو حنیفہ نو شیعہ من دے ہو پھر انہوں دی تعلیمات نو کیوں نہیں اپنا لیں دے پتر سبحان اللہ والی گل ہے جی انہوں نے من دے ہو کہ شیعہ والے عقیدے سن پھر انہوں نے عقیدے کتابیں چ موجود نے پھر من کیوں نہیں لیندے انہوں نے حضرت ابو بکر صدیق نو گالی نہیں کڈی پوری امت تو افضل منیا ہے ہاں لیکن انہوں دا پھلیکھا ہے ساڈا امام شیعہ نہیں چونکہ اہل بیت دا ادب انج کر کے دکھایا شیعہ نے سمجھیا ساڈا ہے عالی وقار حضرات شیعہ بھی آپنو عزت دی نظر نل ویکھ دینے اے تڑتواں پھڑتواں دی اے فصلی بٹیریاں دی گل نہیں جڑے روٹی واسطے جو منہ چاہے پھونک جاندے نے میں بڑے بڑے عالماں دی گل کرنا ہن میں کلیجہ ٹھارن والا اے جڑا جملہ بولن لگا گوجرے والے 7 بچے جمعہ پڑھن واسطے آئے نے انہاں 7 دے نام ہے جملہ انشاءاللہ گوجرے تک محظوظ ہوندے گلاں کردے تمالاں پاندے جان گے گل بڑی وڈی لے کے آیا اگر عقل مند بندہ ہوئے گا تو انشاءاللہ اج تو بعد امام اعظم ابو حنیفہ تے اعتراض نہیں کریں گا وہابی اہل حدیث جڑے خود نو کہندے نے میں اعتراض نہیں کر رہا محبت دا دیوا بالن لگا انہاں دے بہت بڑے عالم حضرت علامہ محمد ابراہیم میر سیال کوٹی انہاں نو امام العصر کہندے نے بندے وہابی اہل حدیث سیال کوٹی صاحب دی ایک کتاب تاریخ اہل حدیث میرے کول موجود ہے جڑا بندہ چاہے آوے میں دکھا سکنا مکتبہ قدوسیہ اردو بازار لاہور دا چھاپا صفحہ نمبر 486 اور 87 ہوتے گلہ موجود نے اپنے ایک بہت بڑے عالم علامہ حافظ عبد المنان محدث وزیر آبادی انہاں دی گل لکھ دیاں نا انہاں دی تعریف کر دیاں
لکھ دینے کہ حافظ عبد المنان محدث وزیر آبادی یہ متعصب بندے نہیں سن، وہ فرماندے سن کہ جو بندہ ائمہ دین بالخصوص امام ابو حنیفہ، تیری سوچ تو ود کے میں اونچی گل کر گیا، تینوں پتہ نہیں لگا میں کی کہنا چاہنا۔ اللہ دی قسمیں ایس کتاب دے اندر، ایس چھاپے دے اندر، ایس صفحے دے اتے اے لفظ موجود نہ ہون، اور جو چور دی سزا ظہیر شاہ ہاشمی دی سزا لفظ امام نہ ہوئے، ابو حنیفہ دے اتے اگر ریت ہے یعنی رحمت اللہ علیہ نہ ہوئے، صدقے جاواں تواڈے تو سنیو وہ بندے گالاں بھی کڈن تے انہاں دے بندے کہندے نے واہ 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 ساڈے مولوی نے کمال دا لک توڑ دیتا، وہ اسی قرآن تے حدیث بھی پڑھ جائیے، تسی اپنے مولویاں دے خلاف ہو جاندے ہو۔ گل کرن دیا کرو، میں تعصب دیا ہے نہ کتروانا چاہنا۔ حضرات گرامی حافظ عبد المنان محدث وزیر آبادی انہاں دا بیان میر سیال کوٹی صاحب بیان کر دینے، کہندے نے انہاں نے ارشاد فرمانا کہ جیڑا بندہ ائمہ دین بالخصوص امام ابو حنیفہ، آؤ باہر دے بندیاں دی آواز نہیں آئی، کہندے نے جیڑا بندہ ائمہ دین، جملہ بڑا تگڑا لے کے آئے لطیف صاحب گل سننا، کچھ جیڑا بندہ ائمہ دین بالخصوص امام ابو حنیفہ اتے پائے ریت ہے رحمت اللہ تعالی علیہ کی بے ادبی کرتا ہے، جیڑا بندہ ائمہ دین بالخصوص امام ابو حنیفہ کی بے ادبی کرتا ہے اس کا انجام اچھا نہیں ہوتا، باما کھڑیاں کر کے اس کا انجام اچھا نہیں ہوتا۔ میں اپنے وہابی ویرانوں میں پرا کہہ رہی ہوں اللہ دی قسم تعصب پرے کر کے اور مر جانا ہے ساریاں نے، اور تسی ساڈے پراؤ اپنا عقیدہ درست کرو، اسی تواڈے اماماں نو گال نہیں کڈدے، ساڈے امام نو گال نہ کڈو، پر تسی ویکھو کہندے ہو ساڈا امام صرف نبی پاک ہے، پھر سیال کوٹ والے نو بھی امام منی پھر دے ہو، پھر کدی گجرات والے نو بھی امام منی پھر دے ہو، پھر ابن تیمیہ نو بھی امام منی پھر دے ہو، وہ ساڈا تے امام ہوئے اور جنہوں اماماں نے امام من کے دکھایا ہے انہاں دی عزت کرو، گالی نہ کڈو۔ میں لکھی ہے اپنے سب تجھے کو چاہتے ہیں، غیر بھی سب سراہتے ہیں، اپنے سب تجھ کو چاہتے ہیں، غیر بھی سب سراہتے ہیں۔